گلے فرمانے کہ ایک مائی سی اس نے جدوں بھی کوئی مصیبت ہوندی تے او اکھاں بند کر لینی ہاتھ رکھ لینی سی کہندی سی یا محمد یا محمد یا محمد تین دفعہ کہندی سی تے اودی مصیبت ختم ہو جاتی اودی مصیبت ختم ہو جاتی گویا کہ اودے تے کوئی مصیبت آئی نہیں اودے کوئی آزمائش آئی نہیں جدوں او مائی مر گئی نا تے کسے نو خواب وچ آیا تے پوچھا مائی تیرے نال کی بیتی تے او مائی کہہ گیا جدوں میں قبر دے اندر گئی میرا دنیا دے تے عقیدہ سی جدوں میرے کوئی مصیبت آ جاندی سی میں اکھاں بند کر لینی سا ہاتھ رکھ لینی سا سجدہ کر لینی سا یا محمد یا محمد یا محمد میری مصیبت ختم ہو جا جدوں میں قبر دے اندر گئی ڈرونی شرے آواز کہ آگے میرے کو سوال کرتے نے میری دنیا دے اندر ایک گل بن گئی سی میرا عقیدہ بنیا ہوا سی جدوں میں ڈرونی شرے چکی جانا میں نے اپنے اکھاں بند کر لیا اپنے ہاتھ اکھاں دے رکھ لے تے پکارنا شروع کر دتا یا محمد یا محمد یا محمد دنیا دے تے نارے مارتے سا جدوں اکھاں تو ہاتھ لایا او سونا سامنے کھلوتا دنیا دے اندر جس دے نا دے نعرے مارتے سن جدوں اکھاں کھولیاں